کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنی خوبصورت زندگی گزار رہے ہوسو جناب۔ میں دعا کردا کہ اللہ پاک میرے ویکھن والے، میرے سنن والے ہمیشہ سلامت رکھے، ہسدے وسدے دسدے رہون، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، حمد باری تعالیٰ دا اک شعر تے انشاءاللہ تعالیٰ اس توں بعد باقاعدہ طور تے سوال تے سوالاں دے جواب لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا کہ میرے ویکھن والے سارے احباب ٹھیک ٹھاک ہوسن۔ اڈیک ہے جس طریقے کوئی تشریف لے کے آوندا ہے اور آ کے مینوں دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، جناب، باقاعدہ طور تے اج دی براڈ دا آغاز ہو جائے گا۔ اک شعر سماعت کرو تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے اسی براڈ دا آغاز کر دیاں گے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز نادان کی سمجھے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے۔ دل پہ حیرت نے عجب رنگ جما رکھا ہے، ایک الجھی ہوئی تصویر بنا رکھا ہے۔ کچھ سمجھ میں نہیں آتا کہ یہ چکر کیا ہے، کھیل کیا ازل سے تم نے یہ رچا رکھا ہے۔ اور روح کو جسم کے پنجرے کا بنا کر قیدی، اس پر پھر موت کا پہرا بھی بٹھا رکھا ہے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز نادان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے۔ خدایا، توں تے قدرتاں کمال رکھنا ہیں، پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ہیں، بارشاں وی آپ وساؤنا ہیں تے گھونسلے وی سنبھال رکھنا ہیں۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز نادان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں۔ خدایا، تیرے کرم دی کوئی حد نہیں خدایا، حکم ہو سکدا تیرا رد نہیں خدایا۔ تیری شان علیٰ کل شیء قدیر ہے، کوئی نہیں جہان اتے تیری نظیر ہے۔ تیرے ذکر دی بس دنیا اسیر ہے، تیرا شکوہ نہیں کردا کوئی با ضمیر ہے۔ جے تھوڑا کوئی منگے توں دیندا کثیر ہے، توں ہر اک دا روزی رساں پاک مولا، نہ کھاندا نہ سوندا توں ہیں طاق مولا۔ تیرا ذکر کردا ہے قرآن پیارا پیارا، تیری طرفوں ہووے جے کن دا اشارہ، ہے وجود اچ آ جاندا کل سنسار سارا۔ کریں سرمہ پتھر جے دیویں نظارہ، کیندے کان کیتا ایہہ سارا کھلارا۔ اچانک ندا ای خاموش ہو جا، نظر نیویں کر لے تے ہتھ بنھ کھلو جا۔ ایہہ سارا کھلارا میں جس کان کیتا ہے، اوہنوں میں دو جگ دا سلطان کیتا ہے۔ پہلے محمد دا سامان کیتا ہے تے مڑ اپنے ہوون دا اعلان کیتا ہے۔ میں نبیاں نوں جس دا قدردان کیتا ہے، ایہو تے میں مومناں تے احسان کیتا ہے۔ خضر پڑھدا رب مصطفیٰ تے درود ہے، جنھے آ کے منوایا خدا دا وجود ہے۔ جناب، سب توں پہلے ساڈے نال تشریف لے کے آئے نیں نانگی ٹی وی، جی آیاں نوں، خوش آمدید۔ دوسرے نمبر تے جناب تشریف لے کے آئے نیں شعیب احمد صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ چوتھے نمبر تے جناب ساڈے نال آئے نیں غضنفر ٹی وی آئے نیں جناب جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا، بے پناہ شکریہ۔ اور جاوید اقبال آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب جاوید اقبال صاحب، تسی ساڈی براڈ تے ہو، بڑا چنگا لگا۔ اج دا میں پہلا سوال جناب تہاڈے سامنے رکھ رہیا اور پہلے سوال دا جواب ضرور دے کے جانا، اور بڑے نالج والے سوال ہوندے نیں۔ بجھو بجھارتاں پروگرام ہوندا ہے جناب، پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے روزانہ۔ تے جناب اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ جناب، میرا جیہڑا پہلا سوال ہے جناب تہاڈے لئی میں بھیج رہیا۔ ملک عاشق صاحب تشریف فرما ہوئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ ملک عاشق صاحب، کی حال چال ہے؟ طبیعت، صحت، نیت، بال بچے سب ٹھیک نیں؟ امید ہے کہ بالکل خیر و عافیت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال تسی وی اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اج دے سوال جناب بڑے قیمتی تے بڑے نالج والے سوال نیں۔ براڈ نوں لائک کر دینا، جیہڑے لوگ نویں آ رہے ہو تہانوں جی آیاں نوں، خوش آمدید، جیہڑے پرانے ہو جناب تہانوں وی ویلکم۔ تے جناب میرا پہلا سوال اے کہ کس انسان دے اتے خرچہ کرنا، کس انسان دے اتے خرچ کرنا اللہ دی راہ چ خرچ کرن نالوں وی زیادہ افضل اے؟ جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ تہاڈے نالج چ اضافہ ہووے، ساڈے نالج چ وی اضافہ ہووے۔ کس انسان تے پیسہ خرچ کرنا اللہ دی راہ تے خرچ کرن نالوں زیادہ افضل اے؟ جناب، ایہہ میرا پہلا سوال اے۔ ضرور اس تے جناب گل بات کرنا اور ساڈے نالج چ اضافہ کرنا۔ ایہہ سوال دا جیہڑا اپنا ٹائمنگ ہوئے گی، جیہڑا دورانیہ ہوئے گا، اوہ ہوئے گا 5 منٹ توں 7 منٹ دا۔ تے ان شاء اللہ تعالیٰ میں امید کرنا کہ میرے دوست بھرپور حصہ لین گے سوال دا جواب دیون وچ۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تے آواز کس طریقے آ رہی اے جناب، ایہہ تاں تہاڈے کول میں پچھیا وی نہیں۔ جناب محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں بیوی۔ جناب، تسی کی آکھدے ہو؟ جناب، تسی وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ جتنی پر، جاوید اقبال، تسی کی فرما رہے ہو؟ تہاڈی مینوں سمجھ نہیں آئی۔ جناب شعیب صاحب آکھدے پئے نیں گڈ۔ جناب، تسی وی ویری گڈ ہو، بے حد شکریہ۔ اپنی اولاد پر، آکھدے پئے نیں ملک عاشق صاحب۔ اور محمد فیاض عطاری صاحب نے فرمایا کہ بیوی پر، تے جناب ملک عاشق صاحب آکھدے پئے نیں اپنی اولاد تے۔ تسی کی آکھدے ہو جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ کس انسان تے پیسہ خرچ کرنا اللہ دی راہ دے اتے خرچ کرن نالوں زیادہ افضل ہے جناب؟ حدیث پاک دا مفہوم وی میں تہانوں دس دیاں گا۔ سرکار دو عالم نے فرمایا کہ جناب، اس انسان تے پیسہ خرچ کرنا اللہ دی راہ وچ خرچ کرن نالوں زیادہ افضل ہے جناب۔ بالکل جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ بھائی محمد ایان عطاری صاحب، ایہہ صاحبزادے نیں محمد فیاض عطاری صاحب دے، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے ہو، بڑا چنگا لگا، اللہ پاک تہانوں تندرستی دیوے۔ نانگی ٹی وی، یتیم پر آکھدے پئے نیں، نانگی ٹی وی آکھدے پئے نیں، یتیم تے خرچ کرنا اللہ دی راہ تے خرچ کرن نالوں زیادہ افضل ہے۔ نانگی ٹی وی جناب آکھدے پئے نیں۔ ملک عاشق صاحب آکھدے پئے نیں اپنی اولاد تے، جو محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں کہ جناب بیوی تے۔ تے تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی ضرور لکھ کے سینڈ کرنا۔ جیہڑے لوک میرے نال براڈ تے ہو، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ اس توں علاوہ اپنا خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اوہنوں وی، یتیم اور بیوہ پر آکھدے پئے نیں، جاوید اقبال آکھدے پئے نیں یتیم تے، تے بیوہ تے، یتیم۔ جاوید اقبال صاحب، تسی ذرا ایہہ وی لکھ کے سینڈ کر دینا، تسی کیہڑی جگہ توں، تاکہ تہاڈے علاقے دے نال تہانوں مخاطب کیتا جاوے۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اس بندے توں پتہ چل رہیا ہوندا کہ اوہ علاقہ کتنا زرخیز ہے علم دے وچ، علمی میدان وچ، ادبی میدان وچ، اور اس توں علاوہ جناب فراخ دلی وچ اوہ کتنا سارا جناب اوہ علاقہ زرخیز ہے۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ جدوں وی تسی کسے جگہ تے جاؤ تے ایسی گفتگو ہرگز نہیں کرنی تاکہ تہاڈا جیہڑا علاقہ ہے، پورے علاقے دا نام بدنام نہ ہووے۔ جناب، اس طریقے دی گفتگو کرو، اس طریقے لوکاں نال پیش آؤ تاکہ جیہڑا تہاڈا علاقہ ہے، اوہدا نام وی روشن ہو جاوے۔ بالکل جناب، اسے طریقے تسی کیہڑی جگہ توں جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور پاکستان دی سرزمین تے جیہڑے لوک باہروں آ رہے نیں، باہرلے ملکاں توں، اوہناں نوں آپاں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان توں باہرلے ملکاں دی طرف لوٹ رہے نیں، اوہناں نوں کہواں گے جناب اللہ حافظ۔ ضلع بہاولپور، شہر احمد پور شرقیہ۔ ویری گڈ جناب۔ احمد پور شرقیہ دے حوالے نال مینوں اک گل یاد آ گئی۔ بابا غلام فرید کوٹ مٹھن والی سرکار، اوہناں دے جدوں دربار تے جانے آں نا، تے اوہناں دے دربار دے اتے، گیٹ دے اتے اک جملہ لکھیا ہوندا ہے کہ خلقت کوں جس دی گول ہے، اوہ ہر وقت فرید دے کول ہے۔ جناب، خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار، اسی جناب اس پورے علاقے نوں سلیوٹ پیش کرنے آں اور بڑا زرخیز علاقہ ہے، بڑا محبتاں والا علاقہ ہے اور بڑا ہی نواباں دا شہر ہے جناب بہاولپور۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی بہاولپور توں سانوں سندے ہو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی اسے طریقے ہسدے وسدے دسدے رہو اور ساڈے نال مخاطب ہوندے رہو۔ شعیب احمد صاحب دا تعلق جناب گوجرانوالے دی سرزمین توں ہے، پہلواناں دا شہر ہے جناب۔ تے شعیب بھائی بڑے پڑھے لکھے بچے نیں، اللہ پاک اس بچے نوں ہمیشہ تندرست رکھے، توانا رکھے، اس دی جوانی نوں بے داغ رکھے اور سدا سلامت رکھے۔ شعیب صاحب ویری گڈ آکھدے پئے نیں جناب، تسی وی بڑے گڈ ہو۔ تے جناب براڈ کیوں تھلے تھلے جا رہی ہے، اس گل دی مینوں کوئی سمجھ نہیں آ رہی۔ اچھا جناب، سوال دا جواب دیون the time آ گیا کہ جناب اللہ دے نبی نے فرمایا کہ اللہ دی راہ تے خرچہ کرنا، پڑوسی تے خرچہ کرنا، باپ تے خرچہ کرنا، بیوی تے خرچہ کرنا، ایہناں ساریاں وچوں جیہڑا افضل خرچہ ہے، اوہ ہے اپنی بیوی تے خرچہ کرنا جناب۔ بالکل، اپنی بیوی تے خرچہ کرنا اللہ دے راہ تے خرچہ کرن نالوں وی زیادہ افضل ہے اور حدیث پاک دا مفہوم میں تہانوں جناب دس دتا ہے۔ اگلے سوال دی طرف جانے آں جناب۔ اگلا سوال ساڈا بڑا ہی زیادہ نالج والا ہے اور اگلا سوال سنو گے تے ان شاء اللہ تعالیٰ، جناب، انسان نے سب توں پہلا قدم دنیا دے اتے کس ملک وچ رکھیا؟ اگلا سوال ساڈا ایہہ، ضرور جواب دیون دی کوشش کرنا کہ انسان نے دنیا دے اتے پہلا قدم کس ملک دی سرزمین تے رکھیا؟ جناب، ایہہ ساڈا سوال اے، ایہدا جواب دینا۔ جواب دے کے جناب آکھدے نیں کہ نالج which اضافہ کرنا اے، پچھن نال انسان سکھدا ہوندا اے۔ تے جناب ضرور تسی جواب دیون دی ضرور کوشش کیتی کرو، اپنے دماغ نوں تھوڑا جیہا وسیع کرو، اپنے خیالات نوں ذرا ٹاکی شاکی مارو، اپنے خیالاں دے پونچے ٹنگو تے جناب وڑ جاؤ علمی میدان دے اندر اور جا کے جناب ایہناں دے جواب ڈھونڈن دی کوشش کرو اور اپنے بچیاں نوں وی ایہہ ضرور سکھانا اے تاکہ اوہناں دے نالج which, اوہناں دی معلومات وچ اضافہ ہووے۔ شعیب صاحب ہن آکھدے پئے نیں فیر بیوی۔ بالکل جی، بیوی دے حوالے دے نال جناب سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیوی دے حوالے نال فرمایا کہ بیوی اتے خرچہ کرنا اللہ دی راہ تے خرچہ کرن نالوں زیادہ افضل اے۔ جناب، اگلا سوال اے کہ انسان نے زمین تے پہلا قدم کس سرزمین تے رکھیا، کس ملک دی سرزمین تے رکھیا؟ جناب ملک عاشق صاحب آکھدے پئے نیں فلسطین، تے بھائی ایان صاحب فرما رہے نیں سری لنکا۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے اپنا اپنا کمنٹ ضرور دینا۔ اور جیہڑے لوک نویں آ رہے ہو، برا نوں لائک کر دینا، لائک کرن نال کوئی نقصان نہیں ہوندا۔ اس توں علاوہ اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں جناب، میں تہانوں دعوت دے رہیا کہ اک واری ضرور خیال ٹی وی تے آ کے تے جناب اوتھے اک نہ اک ویڈیو دے تھلے کمنٹ کر دینا۔ مینوں پتہ چل جائے گا کہ پنجابی وسیب دے جیہڑے میرے فیملی اے، یوٹیوب فیملی اے، اوہ جناب مینوں خیال ٹی وی تے وی ویکھدی اے اور میں تہاڈا بڑا شکر گزار ہوواں گا۔ بے حد شکریہ تہاڈا۔ میں براڈ تے لیٹ اس واسطے وی، کچھ میں تیاری وی نہیں کر سکیا کیونکہ اک بڑی اہم گل چل رہی اے اور اسی تقریر جیہڑے دے حوالے نال گل بات کر رہے سی۔ ساڈے پنڈ وچ محفل پاک آہی، محفل میلاد مصطفیٰ۔ ایہہ دعا اے جناب، میلاد، یا اللہ میلاد مصطفیٰ۔ بالکل، جنہوں مصطفیٰ کریم مل گئے جناب، اوہدی دین تے دنیا دوویں سنور گئے۔ شعیب صاحب فلسطین آکھدے پئے نیں جناب، تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ ملک عاشق صاحب آکھدے پئے نیں فلسطین، اور بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادہ محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں سری لنکا، تے شعیب صاحب آکھدے پئے نیں فلسطین۔ تسی کی آکھدے ہو جناب؟ باقی لوک میرے نال جیہڑے، نانگی ٹی وی کتھے گیا، آکھ وچ میدان دے لے کے سوال دا جواب، تے جناب کر دے ایتھے اج ساریاں نوں نا جناب ناکام، تے اپنے سوال دا جواب دے دے بھئی حسن بھائی، تسی کی آکھدے ہو کہ کیہڑے ملک دی سرزمین تے انسان نے پہلا قدم رکھیا سی؟ ایہہ جناب ساڈا سوال اے۔ اور ساہیوال دی سرزمین تے جیہڑے آ رہے ہو جناب، میری طرفوں، کیونکہ میں ساہیوال دا، تے میری طرفوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے ساہیوال توں جا رہے ہو، گھراں دی طرف لوٹ رہے ہو، تہانوں میں کہواں گا خدا حافظ۔ ڈرائیونگ دے دوران میری براڈ سنن دی کوشش نہیں کرنا، کیونکہ تہاڈی جیہڑی جان اے، تہاڈا جیہڑا تحفظ اے، اوہ جناب اس براڈ توں زیادہ ضروری اے۔ جان دا تحفظ کرنا۔ ڈرائیونگ دے دوران کوئی بندہ وی براڈ نہ سنے۔ جس بندے نوں زیادہ ضروری کم ہووے، اوہ وی اپنا جیہڑا کم کرے۔ براڈ ضروری نہیں اے، تہاڈے جیہڑے روزمرہ دے زندگی دے کم نیں، اوہ ضروری نیں۔ انٹرٹین واسطے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہونا واں اور کوئی سوال لے کے، تاکہ سوال بجھن نال ساڈی معلومات وچ، ساڈے علم وچ اضافہ ہووے۔ اس جناب مقصد بارے میں جناب براڈ لے کے آؤنا ہونا، تہاڈی خدمت وچ حاضر ہونا۔ جتنے لوک تسی مینوں ویکھ رہے ہو، اس توں زیادہ لوک میری بیٹھک دے وچ موجود نیں جیہڑے مینوں سن رہے نیں۔ اور ساڈے پنڈ توں جناب مختلف دوست آ جاندے نیں اور کیمرے توں بڑا ڈردے نیں۔ اوہ مینوں ایہہ فرما رہے ہن کہ کیمرہ جناب ساڈی طرف نہیں کرنا، اسی تہاڈیاں گلاں سننیاں نیں، کیونکہ ساڈے کول موبائل تے ہے نہیں اور تہانوں اسی روبرو بیٹھ کے سن لواں گے۔ بغیر جناب شعیب صاحب نے اک شعر وی لکھ کے ساڈے لئی بھیجیا، میں شامل کردا چلاں۔ بغیر جس کے اک پل بھی گزارا نہیں ہوتا، ستم تو دیکھیے بس وہی شخص ہمارا نہیں ہوتا۔ واہ بھائی واہ، کمال ہے جناب، کیا کہنے۔ پل بھر، بغیر جس کے اک پل بھی گزارا نہیں ہوتا، ستم تو دیکھیے وہی شخص ہمارا نہیں ہوتا۔ جناب بالکل جی، کچھ خواہشاں ایسیاں نیں بھئی ہر خواہش تے انسان دا دم نکلے، لیکن جنہاں تے اسی مرنے آں، اوہ گھر وچوں کم نکلے۔ ایویں ہی آکھدے ہوندے نیں، اک شعر ہے اردو دا، لیکن میں ایہنوں پنجابی ٹرانسلیٹ کرن دی کوشش کیتی ہے، جیہدے وچ میں ناکام رہ گیا۔ جناب بالکل اسے طریقے ہوندا ہے جناب، ہر خواہش جیہڑی پوری ہو جانی، ایہہ ضروری نہیں ہے۔ اپنیاں خواہشاں دا جیہڑا دائرہ ہے، بالکل چھوٹا رکھو۔ اگر تسی چاہندے ہو کہ زندگی دا، اگر تسی چاہ رہے ہو کہ تسی کتے ٹور تے جا رہے ہو، اگر چاہندے ہو کہ ساڈے ٹور دا جیہڑا لطف ہے دوبالا ہو جاوے، تے زیادہ سامان نہ رکھو جناب اپنے نال، اگر ٹور دا مزہ لینا ہووے تاں۔ جناب وکرم جی، وکرم جی، ہیلو بھائی جان۔ جناب وعلیکم ہیلو، کی حال چال ہے وکرم جی؟ انڈیا توں نیں جناب ساڈے نال، تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تے تسی سلامت رہو، ہسدے وسدے تے دسدے رہیا کرو۔ اور اج کافی دناں بعد تسی براڈ دا جناب چکر لایا تے جناب تہاڈی سیر ہو گئی تے ساڈی عید ہو گئی جناب تہانوں ویکھ کے۔ بے حد شکریہ۔ محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں، اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے، آمین یا رب العالمین۔ کامیابی آپ کے قدم چومے، اللہ آپ پر رحمت فرمائے۔ ملک عاشق صاحب بڑی نیک دعا دے رہے نیں، اللہ پاک ساریاں دی دعاواں نوں قبول فرماوے۔ اور مینوں چاہیدا تے ایہہ ہے کہ جناب ملک عاشق صاحب اور دیگر جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، خیال ٹی وی نوں جا کے وزٹ کر لو، اپنا سکا چینل ہے جناب، اوہدے اتے بہت زیادہ گھٹ ویوز آ رہے نیں۔ میں چاہنا جلدی توں جلدی جناب اوہ گرو کر جاوے۔ 6 سال تاں ہو گئے نیں، اس توں ہور جلدی کی ہونی چاہیدی جناب۔ بے حد شکریہ۔ سوال دا جواب جناب ضرور دینا کہ میں سوال دا جواب دیون واسطے جا رہیا ہاں۔ جنہاں دے اجے تیکر ایہہ سوچ رہے نیں کہ ہو سکدا ساڈا سوال صحیح ہوندا تے جواب اسی لکھ دیندے، اوہناں نوں اک واری موقع دتا جا رہیا کہ جناب لکھ کے بھیج دیو۔ انسان نے زمین اتے سب توں پہلا قدم کس ملک دی سرزمین تے رکھیا؟ ایہہ جناب ساڈا سوال ہے۔ ایہدا کوئی جواب اگر دینا چاہوے تے ضرور لکھ کے جناب سینڈ کر سکدا ہے۔ کیہڑے ملک وچ انسان نے سب توں پہلا قدم؟ میں نے دو سوال کیے ہیں، کسی نے بھی جواب نہیں دیا۔ تہاڈے سوال ساڈے تک پہنچے ہی نہیں جی۔ محمد ایان عطاری صاحب، تسی کیہڑے سوال کیتے نیں؟ اور سری لنکا آکھدے پئے نیں جاوید اقبال صاحب، بہاولپور دے نال جنہاں دا تعلق ہے، نواباں دا شہر، اوہ آکھدے پئے نیں سری لنکا۔ محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں سری لنکا۔ شعیب بھائی آکھدے پئے نیں فلسطین۔ ملک عاشق صاحب نے وی فرمایا فلسطین۔ تسی باقی کی آکھدے ہو جناب؟ ایہدا صحیح جواب آ رہیا جے جناب، تگڑے ہو جاؤ تے اپنے دماغ تے ٹاکی شاکی مارنی تے جناب ضرور مار لوو تے جناب ملک دا نام لکھ کے بھیج دیو۔ جناب، انسان نے سب توں پہلا قدم، دلاں تے ہتھ رکھو جناب، کیندا سوال دا جواب صحیح ہے۔ انسان نے سب توں پہلا قدم جس ملک دی سرزمین تے رکھیا، اوہدا ناں ہے سری لنکا۔ جناب، سری لنکا دا نام، اوہدا جواب صحیح جواب ہے، جیہڑا کہ صحیح جواب جاوید اقبال، محمد ایان عطاری صاحب اور ہور کنے دتا جناب؟ ایہناں نے صحیح جواب دتا، سری لنکا ایہدا صحیح جواب ہے۔ حضرت آدم علیہ السلام نے پہلا قدم سری لنکا دی سرزمین تے رکھیا، سرندیپ دے وچ پہلا قدم رکھیا بابے آدم نے، اور ایہدا صحیح جواب ہے جناب سری لنکا۔ اگلے سوال نوں جناب بالکل تیار تے ریڈی ہو جاؤ، اگلا سوال تہاڈے تک آ رہیا ہے۔ اس توں پہلے اس براڈ نوں چار چن لاون واسطے شعیب بھائی اپنا کردار ادا کردے رہندے نیں، اوہ وی جناب لکھ کے کچھ نہ کچھ ساڈے لئی بھیج دیندے نیں۔ دکھ دے کر سوال کرتے ہو، تم بھی غالب کمال کرتے ہو، دیکھ کر بوجھ لیا حال میرا، چلو کچھ تو میرا خیال کرتے ہو۔ شہر دل میں یہ اداسیاں، یہ بھی مجھ سے سوال کرتے ہو۔ ہاں، شہر دل میں یہ اداسیاں کیسی، یہ بھی مجھ سے سوال کرتے ہو۔ جناب، بڑا اچھا شعر، ایہناں دا انتخاب بہت پیارا ہوندا ہے جناب۔ پاکستان پنجاب، بالکل جناب، پاکستان پنجاب توں اسی ہاں اور تسی او چڑھدے پنجاب توں، اسی ہاں لہندے پنجاب توں۔ چڑھدے پنجاب تے لہندے پنجاب دا اک رشتہ وی ہے جناب۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے وکرم جی تشریف لے کے آؤندے ہو تے سانوں بڑا چنگا لگدا ہے۔ اور اگلے سوال دی طرف میں جانا چاہ رہیا۔ اگلا سوال جناب بڑا ہی نالج والا سوال ہے اور تسی اس سوال دا جواب دین دی کوشش کرنا، لیکن اس توں پہلے میں شعیب بھائی جیہڑے نیں گوجرانوالے دے سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، اوہناں دے جناب چند جیہڑے میرے لئی اوہناں نے لکھ کے بھیجے نیں، اوہ میں شعر شامل کردا چلاں تاکہ براڈ نوں مزید چار چن لگ جاون۔ مرنا چاہیں تو مر نہیں سکتے، تم بھی جینا محال کرتے ہو۔ اب کس کس کی مثال دوں تم کو، ہر ستم بے مثال کرتے ہو۔ واہ جی، واہ جی، واہ جی، کمال ہے جناب۔ میں ایہدے واسطے اک ڈائری لے کے بیٹھنی ہے اور جی شعیب نے جیہڑا شعر لکھنا جناب میں بھیجنا ہے میرے لئی، اوہ میں باقاعدہ تحریر کر کے ایہدی اک مختصر ویڈیو بنا کے صرف ایہناں شعراں تے جناب میں اپلوڈ کر دینی ہے۔ مرنا چاہیں تو مر نہیں سکتے، تم بھی جینا محال کرتے ہو۔ اب کس کس کی مثال دوں تم کو، ہر ستم بے مثال کرتے ہو۔ جناب شعیب صاحب نے ایہہ انتخاب کر کے بھیجیا ساڈے لئی۔ اگر کوئی ہور بندہ اپنا شعر، کوئی اپنی پہیلی، اپنی کوئی گل بات، اپنے کوئی پیار محبت، اپنے کوئی سوچ وچار سانوں جناب ساڈے نال سانجھے کرنا چاہوے تے ضرور لکھ کے سینڈ کر دیون تاکہ میں اوہناں نوں لوکاں دے کناں تک پہنچا سکاں۔ بے حد شکریہ۔ اگلا سوال جناب ساڈا بڑا ہی بہترین سوال ہے، نالج والا سوال ہے ذرا، اوہدا جناب ضرور تسی جواب دینا کہ کس جانور دا گوشت کھانا حلال ہے لیکن ویچنا حرام ہے؟ جناب، ایہہ ساڈا سوال ہے۔ ایہدا جناب ضرور جواب دیون دی کوشش کرنا تاکہ ساڈے نالج، تہاڈے نالج وچ اضافہ ہووے اور براڈ نوں چار چن لاون واسطے تسی تشریف لے آئے ہو۔ تہانوں ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ اور میں اک واری فیر دعا کردا پیا، میرے ویکھن والے، میرے سنن والے، میری یوٹیوب فیملی نوں اللہ پاک اپنے امان وچ رکھے، گھراں وچوں دکھ، درد، مصیبتاں دور رہون اور حاسداں دے حسد توں، ظالماں دے ظلم توں، جادوگراں دی جادوگری توں اور اپنیاں دے طعنیاں توں اللہ پاک ہمیشہ بچا کے رکھے۔ بالکل جناب، ایسے طریقے ہوندا ہے جدوں تسی کسے منزل دی طرف جا رہے ہووو۔ جناب تبسم جی آئے نیں، اوکاڑے دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، آکھدے پئے نیں قربانی کا گوشت۔ جناب، کی صحیح جواب ہے؟ تسی وی جناب ضرور لکھ کے بھیج دینا۔ کس جانور دا گوشت کھانا حلال ہے لیکن ویچنا حرام ہے؟ ایہدا جواب جناب دیون دی کوشش کیتی۔ آپ سنائیں بھائی جان، کیسے ہو؟ میں بالکل تبسم جی، بالکل ہمیشہ دی طرح ٹھیک ٹھاک ہاں اور میری دعا ہے کہ اللہ پاک تہاڈے وی معاملات ٹھیک کرے، تسی وی ٹھیک رکھو جناب۔ ایہدا جواب دتا وے جناب تبسم جی نے قربانی دا گوشت، ملک عاشق صاحب وی آکھدے پئے نیں قربانی دا گوشت۔ باقی تسی کی آکھدے ہو؟ 1 منٹ توں بعد میں جواب دے دینا اور اگلے سوال دی طرف چلے جانا ہے۔ اگلا سوال جناب بڑا ہی بہترین سوال ہے۔ ان شاء اللہ تعالیٰ تہاڈے نالج دے، تہاڈے جیہڑے دماغ دے جیہڑیاں نیں وسعتاں نیں، اوہنوں مزید زیادہ کردا جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ جاوید اقبال صاحب آکھدے نیں، بھائی جان نے جو جواب دیا ہے قربانی کا گوشت، وہ بالکل صحیح ہے۔ جناب تصدیق کردے پئے نیں جاوید اقبال صاحب، بہاول پور دے نال انہاں دا تعلق ہے اور بہاول پور نواباں دا شہر ہے۔ اور میں جناب بہاول پور نوں اس واسطے وی جناب بڑی اچھی نگاہ نال ویکھنا کہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار ایہہ اس علاقے دے وچ پھردے رہے اور میں سمجھنا کہ اوہ بڑا بابرکت علاقہ ہے۔ جناب محمد ایان عطاری صاحب آکھدے پئے قربانی کے جانور کا گوشت۔ بالکل جی، بالکل جناب، تہاڈا سوال، جنہاں نے ایہہ جواب دتا وے، تسی تاں یار فٹ جواب دے دتا۔ تسی ماشاءاللہ بڑے سمجھدار ہو۔ مینوں لگدا ہے موٹو پتلو والے تسی پکوڑے سموسے کھاندے ہو۔ جواب بالکل جناب تہاڈا درست ہے، قربانی دا گوشت ہی ہے جنہوں کھانا جناب حلال ہے لیکن ویچنا حرام ہے جناب۔ اگلا جناب میرا سوال، اور اس سوال دا جنہیں جواب دتا ہے نا جناب، میں سمجھاں گا کہ اوہنے اپنے عقل دیاں جیہڑیاں وسعتاں نیں انہاں نوں جناب ڈبل کیتا ہویا ہے اور روزانہ جناب اوہ سٹڈی کردا ہے۔ اگلا جناب ساڈا سوال اوہ ہے کہ بستر تے بہہ کے کھانا کھاون نال کیہڑی مصیبت آندی ہے؟ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ بسترے تے کدی وی بہہ کے کھانا نہیں کھانا چاہیدا، ایہدے نال کچھ نہ کچھ مصیبت آندی گھر دے وچ۔ تے جناب تسی ضرور دس دینا اوہ کیہڑی مصیبت ہے جیہڑی بسترے تے کھانے کھاون نال آندی ہے۔ وکرم جی آکھدے پئے نیں کہ پلیز دو ورڈ پنجاب دی۔ جناب گل سن میرے ڈھول پنجابی، لکھ پنجابی، بول پنجابی۔ جناب بالکل جی، ساڈا پنجاب ساڈی جان ہے، ساڈی شان ہے، ساڈا مان ہے، اور سانوں پنجابی زبان اتے اتنا ہی مان ہے جس طریقے کہ باقی جیہڑے لوک نیں انہاں نوں اپنی ماں بولی تے مان ہے، سانوں وی اپنی ماں بولی تے اس توں وی زیادہ مان ہے۔ ایہہ پوری دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان پنجابی ہے، اور جتھے جتھے پنجابی نیں جناب، انہاں نوں ساریاں نوں میرا سلیوٹ ہے، ساریاں نوں میرا سلام ہے، ساریاں نوں جناب میں جی آیاں نوں آکھنا، خوش آمدید آکھنا، جیہڑے براڈ تے آندے ہو اور جیہڑے باقی ملکاں وچ ہو، اللہ انہاں نوں اپنے امان وچ رکھے۔ دی وینڈٹی کی آکھدے ہو؟ پلیز دو ورڈ پنجابی دی ونڈ دے۔ بالکل جناب، پنجابی جیہڑی ہے، پنجابی چڑی چوہکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھاں وچ مدھانیاں نی۔ جناب، بالکل پنجابی دا جیہڑا سب توں وڈا نام ہے، اوہ ہے سید پیر وارث شاہ صاحب۔ انہاں نے پنجابی نوں بہت بڑا فروغ دتا ہیر وارث شاہ کتاب دی شکل وچ، اور جیہڑا ہیر دا انہاں نے کنسپٹ ظاہر کیتا سی، اوہ دنیا داری والی ہیر نہیں آہی، اوہ اصلی ہیر ہے جناب۔ وہ کون سا جانور ہے جس کا گوشت کھانے سے سانپ کا زہر اثر نہیں کرتا؟ بالکل جناب، ایہہ وی بڑا نالج والا سوال ہے۔ ایہدا جناب جواب دیون دی ضرور کوشش کرنا۔ اوہ کیہڑا جانور ہے جندا گوشت کھاون نال سپ دا زہر اثر نہیں کردا؟ ایہہ جناب سوال پچھیا وے۔ رزق میں کمی آتی ہے جناب بستر تے کھانا کھاون نال، ایہہ آکھدے پئے نیں محمد ایان عطاری صاحب۔ تسی کی آکھدے ہو جناب؟ رزق وچ کمی آندی، اوہ آکھدے پئے نیں جناب۔ تسی کی آکھدے ہو؟ تسی وی ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے تے تہاڈے نالج وچ وی اضافہ ہووے جناب۔ ضرور لکھ کے سینڈ کرنے دا صحیح جواب جناب میں تہانوں دین واسطے جا رہیا ہاں۔ اجے اک بندے نے لکھ کے بھیجیا کہ رزق وچ کمی آندی۔ تسی کی آکھدے ہو، کیہڑی مصیبت آندی ہے جناب؟ ایہہ تسی ضرور لکھ کے سینڈ کرنا۔ اک دو جواب اگر آ جاون تے فیر میں ایہدا صحیح جواب دے کے اگلے سوال دی طرف جاواں۔ اگلا سوال اس دے نالوں وی زیادہ مزیدار ہے، بڑا نالج والا ہے۔ اور جیہڑا شعیب بھائی نے ایہہ سوال لکھ کے بھیجیا، ایہدا وی جواب دیون دی ضرور کوشش کرو۔ ایہہ وی بڑا نالج رکھدا اے۔ اوہ کیہڑا جانور اے جیندا گوشت کھاون نال سپ دا زہر اثر نہیں کردا؟ تے جناب، اسی جیہڑے پنڈاں تھاواں تے رہن والے لوک آں، جیہڑے اسی پنجابی آں، اکثر ساڈا سپاں دے نال واہ پوندا رہندا اے۔ اور کدی کدی کوئی بندہ سپ دی زد چ آ وی جاندا اے۔ سپ اتنے چر ڈنگ نہیں ماردا جتنے چر اوہنوں اپنی جان دا خطرہ نہ ہووے۔ بالکل جناب، کدی ہو سکدا اے کہ سپ جناب پیر تھلے آ جاوے تے سپ چک وڈھ لوے، تاکہ سانوں پتہ ہووے کہ فلاں جانور دے گوشت کھاون نال۔ ملک عاشق صاحب آکھدے پئے نیں بیماری دی مصیبت۔ جناب، تسی کی آکھدے ہو؟ جناب، تسی وی لکھ کے۔ پہاڑی بکرا آکھدے پئے نیں جناب نانگی ٹی وی۔ شعیب صاحب، تسی اپنے سوال دا جواب دے دینا، اگر صحیح ہووے تے جناب تصدیق کر دینا۔ جیہڑے لوک لکھ کے بھیج رہے نیں، میں اپنے سوال دے جواب جناب دیون واسطے جا رہیا۔ بسترے اتے بہہ کے کھانا کھاونا جناب بے برکتی دا سبب بندا اے، جیندا کہ صحیح جواب دتا محمد ایان عطاری صاحب نے۔ جناب، ایہہ بے برکتی دا سبب بندا۔ رزق تاں آ رہیا ہوندا، لیکن اوہدے وچ برکت نہیں ہوندی۔ بستر تے بہہ کے کدی وی کھانا نہیں کھانا چاہیدا۔ اگر زیادہ جناب تہانوں مناسب لگے تے زمین اتے کپڑا وچھاؤ، کپڑا وچھا کے اوتھے بیٹھ کے ساریاں دے نال اپنا کھانا کھاؤ، تاکہ سنت وی ادا ہو جاوے اور اس توں علاوہ بے برکتی دا جناب سوال وی پیدا نہ ہووے۔ جناب، نو آکھدے پئے نیں، شعیب احمد بھائی آکھدے پئے نیں، نہیں جی، تسی ملک صاحب پہاڑی بکرا جواب دے کے تساں صحیح جواب نہیں دتا۔ انہاں دا سوال ہے کہ کیہڑے جانور دا گوشت کھاون نال سپ دا زہر اثر نہیں کردا۔ اس تے اپاں جانا تھوڑی تکرار کر لینے آں کہ کیہڑا جانور ایسا ہے۔ کوئی چیز نکمی نہیں زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے میں۔ جناب، بالکل ہنٹ بولتے ہیں تو دے دیا دیتا ہوں۔ آکھدے پئے نیں جناب، پچھدے پئے نیں کہ اگر تسی، محمد ایان عطاری صاحب اٹھ آکھدے پئے نیں۔ جناب شعیب صاحب، ایہدے تے تصدیق کرنا، نو یا یس۔ اٹھ آکھدے پئے نیں محمد ایان عطاری صاحب، جیہڑے کہ صاحبزادہ نیں محمد فیاض عطاری صاحب دے، جیہڑے صاحبزادے نیں، اوہ جناب آکھدے پئے نیں اٹھ۔ تسی کی آکھدے ہو جناب؟ ایہدے اتے یس یا نو دا کمنٹ دے دینا جناب، تاکہ اٹھ اوہ آکھدے پئے نیں۔ اور ملک عاشق نے آکھیا پہاڑی بکرا، تے جناب پہاڑی بکرا نہیں ہے، اوہ آکھدے پئے نیں اٹھ۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی ضرور لکھ کے بھیج دینا تاکہ انہاں دا جواب صحیح ہے، نو۔ جناب، بالکل شعیب احمد صاحب آکھدے پئے نیں، نہیں جی، تہاڈا جواب وی بالکل غلط ہے، تسی وی جواب صحیح نہیں دے رہے ہو۔ ہن لبھو کیہڑا جانور ہے جناب جیندا گوشت کھاون نال سپ جیہڑا ہے اوہ اثر نہیں کردا۔ تے جناب ضرور ایہدا وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ کوئی خرگوش مرگوش لیاؤ کھاں بھلا، شاید ہو سکدا ہے خرگوش مرگوش ہی نہ ہووے، انج وی ہو سکدا جناب۔ بہرحال، شعیب صاحب دا جیہڑا ہے سوال جیہڑا ہے، ایہدا جواب دیون دی کوشش کرو۔ میرے کول وی تکا ہی ہے۔ پہلے تکے لگاتے تھے تو سارے رائٹ لگتے تھے، اب تو چالاکیاں بھی اپنی ناکام جاتی ہیں۔ بالکل جناب، ہن تکے ساڈے جیہڑے نیں، اوہ ناکام جاندے ہوندے نیں۔ شعیب احمد صاحب، بالکل جی، تہاڈے جیہڑا سوال the time ختم ہو رہیا ہے، تسی خود ایہدا جواب لکھ کے سینڈ کرو تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ اور مزید کوئی بندہ اگر سوال کرنا چاہے تے جناب براڈ تے بہہ کے سوال کر سکدا ہے۔ جی جی، خرگوش کا گوشت۔ محمد ایان عطاری صاحب میری گل نال تصدیق کردے پئے نیں کہ ہو سکدا ہے کہ خرگوش دا گوشت ہووے۔ شعیب احمد صاحب ہسدے پئے نیں۔ بالکل جی، ہسدے رہو، مسکراندے رہو۔ تے جناب، میں ہن اگر جانور دا انہاں نے آکھیا ہے تاں جناب خرگوش میں کہہ دتا ہے اور میری تصدیق کر دتی ہے محمد ایان عطاری نے۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ تہاڈا جواب کی بندا؟ جواب دیو تاکہ لوگاں دے نالج وچ اضافہ ہووے۔ اور اگر خدا نہ خواستہ، اللہ نہ کرے، اللہ کسے نوں اس مصیبت دے وچ گرفتار نہ کرے، اگر کوئی سپ کسے نوں سنگھ جاندا ہے تے اوہ جی ایہہ جیہڑا گوشت ہے، ایہہ استعمال کر کے سپ دے زہر توں چلو بچ سکے۔ براڈ کس طریقے لگ رہی ہے جناب؟ براڈ نوں وہ جانور حلال نہیں ہے، حرام ہے۔ لو جی، حرام دا گوشت ہن کس طریقے بندہ کھا سکدا ہے جناب؟ جانور۔ مہر سمیع انو ڈال صاحب آئے نیں، کیا حال ہیں بھائی جان؟ میں بالکل ٹھیک ٹھاک۔ بھینڈ دی آپ کو، ہنٹ دی ہے آپ کو۔ جناب، ہنٹ اوہ دے رہے نیں، ہنٹ وی انہاں نے دے دتی تے حرام جانور وی ہے اور اوہنوں کھاون نال سپ اثر نہیں کردا۔ تے جناب، حرام تاں اسی نہیں کھاواں گے، بھلے سپ وی ہن لڑیا ہویا چنگا ہے، بھلے حرام دا گوشت نہیں نا اسی کھا سکدے۔ تے بہرحال، کدی کدی آکھدے نیں نا بھئی دارو دے طور تے اگر کوئی شے، ہو سکدا جیہڑے اسی انجیکشن لوینے آں، ایہدے وچ وی کوئی حرام چیزاں دیاں چربیاں ہون، لیکن ساڈیاں کیہڑیاں اکھاں ویکھدیاں پیاں۔ گدڑ آکھدے پئے جی محمد ایان عطاری صاحب۔ چلو جی، تسی کوئی اک اک وگا دیو، آپے کوئی تاں ہوسی نا جناب۔ گدڑ آکھدے پئے نیں محمد ایان عطاری صاحب۔ جناب، اوہ ہو سکدا اے فیر کرلا اپنا، کی اوہنوں سد، نیولا ہو سکدا اے فیر۔ نیولے دا گوشت کھاون نال سپ اثر نہ کردی ہووے شاید، کیونکہ نیولا سپ دا بڑا وڈا دشمن ہوندا اے، اور سپ نیولے دی بو وی سنگھ لوے نا، تے جناب اوتھوں اوہ علاقہ چھڈ کے نس جاندا اے۔ فیر میرا جواب، مطلب، ایہہ میری طرفوں ایہہ جواب اے۔ شعیب صاحب، تسی ہن جواب دیون دی کوشش کرو۔ جناب، سانوں بالکل اتنا جیہڑا نا، سانوں سسپینس وچ نہ پاؤ، اتنا لما کم ساڈے نال نہیں۔ شعیب صاحب آکھدے پئے نیں گدڑ نہیں کہ نیولا وی نہیں۔ جناب، کی آکھدے او، نیولا وی نہیں یا گدڑ دی گل کیتی؟ کیونکہ گدڑ جواب دتا وے محمد ایان عطاری صاحب نے، تے میرا جیہڑا جواب سی، اچھا، اوہ وی نہیں، تے اوہ وی دوویں نہیں۔ تے فیر جناب، فیر سانوں پتہ نہیں، فیر اسی جناب ہار من گئے آں، تسی فیر دس دیو۔ آج کل کہاں بزی ہوتے ہو بھائی جان؟ میں جی تہاڈیاں یاداں وچ بزی ہاں، میں کتھے جانا جناب تہانوں چھڈ چھڈا کے؟ میں کوئی بزی نہیں ہاں، میں ویہلا مصروف ہاں، اور ویہلے مصروف بندے نوں تنگ نہیں کریدا ہوندا جناب، کہ میں جناب کوئی بزی نہیں ہاں۔ میں تہاڈی مصروفیت دی وجہ توں تہاڈے نال رابطہ گھٹ ذرا کردا کہ ہو سکدا تسی مصروف ہووو اور میرے رابطے جاون نال تسی ڈسٹرب ہو جاوو، اس واسطے۔ بالکل نہیں جناب، آکھدے پئے نیں شعیب صاحب۔ مہر سمیع صاحب، ایہہ کی لکھ، ٹوپیاں لکھ کے بھیج دتیاں نیں جناب۔ فیر شعیب بھائی خود ہی جواب دے دیں جناب، تہاڈے کول جواب منگینے شروع ہو گئے نیں۔ شعیب صاحب، تسی خود ہی جواب دیو۔ مہر سمیع انو ڈال صاحب آکھدے پئے نیں، میں تو فری ہوں بھائی۔ کیوں، تسی کم نہیں کر رہے ہو؟ فری کیوں ہو جناب؟ فری نہیں رہنا چاہیدا۔ اسی ویہلے تھوڑے ہاں جناب، اسی ویہلے رہن واسطے تھوڑے ہاں جناب۔ اک بھائی باہر چلا جاوے نا، پاکستانی قوم دی عادت ہے، مگرلے جناب گلماں انج سٹ کے بازار وچ پھر رہے ہوندے نیں، کوئی مسئلہ ہی نہیں۔ اک بھائی جو باہر کم کر رہیا جناب، باقی فیر ویہلے ہوندے نیں۔ بہرحال، تسی ہن باہر ویہلے کیوں ہو؟ کام نہیں ہے، کام نہیں ہے یار۔ انشاءاللہ تعالیٰ دعا کردے پئے اللہ پاک تہاڈے رزق وچ برکتاں پاوے، تہاڈی ہمت وچ برکتاں پاوے، تہانوں اللہ پاک زیادہ توں زیادہ توفیق عطا فرماوے کہ تسی زیادہ توں زیادہ جناب مدینہ پاک، مکہ پاک دی زیارت وی کر سکو، کیونکہ تہاڈے کول اک بڑا سنہری تے بڑا گولڈن چانس ہے، اور تہانوں اللہ پاک ایہہ ہمتاں عطا فرماوے۔ اللہ تعالیٰ میرے شہزادے بھائی مہر محمد سمیع الرحمن کو ہمیشہ خوش رکھے، آمین ثم آمین۔ وہ جانور ہے ٹائیگر، شیر۔ ویری گڈ جناب، بالکل۔ شیر تے مینوں سوال وی آ گیا، شیر تے میں تہانوں سوال کرنا ہے۔ شعیب احمد صاحب آکھدے نیں، اوہ کیہڑا جانور ہے؟ اوہ جانور ہے جناب شیر۔ اوندا گوشت کھاون نال اگر سپ لڑ جاوے۔ لو جی، ہن سپ لڑیا، شیر دا گوشت اسی کھاون گئے تے مڑ بچدے تے مڑ وی نہیں ہے۔ سپ دے ڈنگ نال تے بچن دے کچھ چانس ہے نیں، کوئی گگل وغیرہ، کوئی دم درود کرا کے، کوئی دوائی کھا کے بچ سکدا ہے، لیکن شیر دا گوشت لون گیا بندہ، اوہ نہیں جے بچنا۔ جناب، ایہہ جیہڑا علاج ہے، بڑا مہنگا علاج ہے، اس توں تھوڑا جیہا اجتناب کرنا۔ اور میرا سوال تہاڈے نال ہے کہ شیر کولوں سارے جانور ڈردے نیں، لیکن ایہہ تساں دسنا بھئی شیر کیندے کول ڈردا ہے جناب؟ ضرور لکھ کے بھیج دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ شیر کولوں سارے جانور ڈردے نیں، لیکن شیر کیندے کول ڈردا ہے جناب؟ اگر کوئی خدا نخواستہ جنگل دے وچ تہانوں شیر دے نال سامنا ہو جاوے تے اوہ کیہڑی ایسی شے ہے جیہدے کول شیر ڈردا ہے، تے جناب تہانوں اوہ کر لینی چاہیدی ہے۔ دو شیواں نیں جیہدے کول شیر بڑا زیادہ ڈردا ہے جناب۔ اوہ دو شیواں کیہڑیاں نیں جناب؟ لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ ایہدی ڈیٹیل ویڈیو، ایہدی پوری ویڈیو میں اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے لا دتی سی جناب۔ اوتھے جا کے۔ ٹائیگر شیر نہیں ہوتا، ٹائیگر چیتا ہوتا ہے۔ بالکل جی، چیتا، چیتا۔ ساڈے واسطے تاں بھائی اوہ وی شیر ہے۔ چیتا جناب، چیتے دا گوشت کھاون نال سپ اثر نہیں کردا۔ میرا سوال ہے بھئی شیر کیندے کول ڈردا ہے؟ دو شیواں کولوں شیر ڈردا جے۔ دریائی گھوڑا آکھدے پئے نیں شعیب صاحب۔ نہیں جی، دریائی گھوڑا نہیں، ایہدے کول وی شیر نہیں ڈردا، ایہدے کول ڈردا نہیں ہے، لیکن ایہنوں شکار نہیں کر سکدا، ایہہ آکھیا جا سکدا ہے۔ لگڑ بگے آکھدا پیا جی، تبسم جی فرما رہے نیں، اوکاڑے دی سرزمین دے نال ایہناں دا تعلق ہے، آکھدے پئے نیں جناب لگڑ بگے۔ بالکل، لگڑ بگے کول وی نہیں ڈردا جناب۔ ایہہ اپنے توں جیہڑا چھوٹا جانور ہے، اس تے حملہ اس واسطے نہیں کردا کہ اوہ اوہدے معیار دے مطابق نہیں ہوندا۔ صرف اور صرف دو چیزاں توں شیر ڈردا ہے، اور کتاب دا ناں ہے حیات الحیوان، لکھن والے نیں علامہ دمیری، جلد نمبر 2، صفحہ نمبر 153 دے اتے ایہہ جناب لکھیا ہویا ہے شیر دے اوصاف، اور ایہدی میں ڈیٹیل ویڈیو اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے وی اپلوڈ کر چکا کہ شیر جیہڑا اے، ایہہ دو کیہڑیاں شیواں کولوں ڈردا اے۔ اوہدے وچ میں جواب دتے، لیکن تہانوں اج وی جواب دے دینا۔ خدا نخواستہ، خیر، آپاں تاں خیر کتھے وی جانا اے، اگر کسے طریقے افریقہ دے جنگلاں دا چکر لگ جاندا تے شیر دے نال سامنا ہو جاندا اے، تے جناب اودوں فیر آپاں نوں شیر نوں کیویں ڈرانا اے؟ بھیڑیا، ملک عاشق صاحب آکھدے پئے نیں بھیڑیا۔ جناب، بھیڑیا وی نہیں اے جناب۔ میں کہہ رہیا کہ انسان دے وس وچ دو شیواں نیں، اک جانور کول ڈردا اے اور اوہ معمولی جیہا جانور اے، اوہدی آواز توں ڈردا اے۔ دوسرا، اک انسان ایسا کم کرے جیہدے کول شیر ڈر جاندا جے۔ جناب، علامہ دمری دی کتاب وچ لکھیا ہویا اے، اوہ میں تہانوں دسن لگا۔ ساڈے کول جناب ٹائم اے صرف 5 منٹ۔ 5 منٹ دے وچ تہاڈے جواب ساڈے تک پہنچ جاندے نیں۔ اپنے عقل دے گھوڑے دوڑاؤ اور سانوں پتہ لگے یہ کیسے سوال چل رہے ہیں آج کی لائیو میں۔ بالکل جی، اسے طریقے دے سوال چل رہے نیں اور سوال تے سوال ہوندا، جس طریقے دے سوال جناب کر دیو۔ جناب، جیہڑا شیر اے نا جی، اک تاں مرغے دی اذان توں ڈردا اے جناب۔ مرغا اگر اذان دے دیوے تے شیر حقیقی طور تے ڈر جاندا جے۔ کتاب دا ناں حیات الحیوان، جلد نمبر 2، صفحہ نمبر 153، لکھن والے علامہ دمری دی اک کتاب اے، اوہدے وچ میں جناب پڑھیا کہ شیر مرغے دی اذان توں ڈردا اے اور دو تھالیاں نوں اگر آپس دے وچ انج ٹکرا دئیے تے اوہ جیہڑا کھڑک پیدا ہوندا اے، اوہدے کول وی جناب شیر ڈردا جے، باقی کسے جانور کول نہیں ڈردا۔ اگلے سوال دی طرف جانے آں۔ تبسم جی، بالکل ساڈا اگلا سیریس سوال، ایہہ وی سیریس سوال ہن ساڈے چل رہے، ایہدے نال جناب نالج تہاڈے چ اضافہ ہو گیا ہوسی۔ اوہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ جناب ضرور لکھ کے بھیج دینا، اگر کہو گے میں تہانوں ہنٹ وی دے دیاں گا۔ اوہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ ایہہ جناب ساڈا اگلا سوال اے، ایہدا ضرور ضرور جواب دیون دی کوشش کرنا۔ اور باقی جیہڑا شیر اے، اللہ پاک سانوں ایہدے شر توں محفوظ رکھے اور کدی وی ایہدے نال سامنا نہ ہووے۔ اگر ہو جاوے تے دو تھالیاں نوں کھڑکاون نال اور مرغے دی اذان توں جناب شیر بڑا ڈردا اے۔ اور اگلا ساڈا سوال اے، اوہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں جی ہوندا؟ جناب، ایہہ وی تہاڈے نالج وچ اضافہ کر دین گے۔ ایہہ جیہڑے سوال ہوندے نیں، ایہہ بڑے پڑھے لکھے سوال ہوندے نیں، تاکہ تہاڈے سامنے رکھنے ہوندے نیں اور ایہدے وچ کوئی غلط انفارمیشن نہیں ہوندی، پکی انفارمیشن ہوندی اے۔ ساڈی براڈ the time وی نیڑے نیڑے جا رہیا اے۔ تبسم جی، کیسے سوال چل رہے ہیں آج؟ جناب، تسی کوئی سوال اگر کرنا چاہو، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ آمین یا رب العالمین آکھدے پئے محمد ایان عطاری صاحب۔ تسی وی اگر کوئی اپنا سوال دا جواب لینا چاہ رہے ہو تو جناب براڈ تے لکھ کے سینڈ کر دینا، تاکہ باقی لوک جیہڑے نیں اوہدا جواب دیون دی کوشش کرن گے میرے سمیت۔ تے جناب ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہووے۔ پچھن نال، دسن نال انسان دا عقل ودھدا جے اور سوالاں دے جواب دیون نال عقل دی ورزش ہوندی اے جناب۔ بالکل ایہہ پکی ٹھکی گل اے۔ کی آکھدے ہو جناب؟ میں سوال تہاڈے تے ایہہ پچھیا کہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ جناب، ایہہ ساڈا سوال اے۔ اگر کہو گے تے میں تہانوں ایہدے آپشن وی دے دیاں گا اور آپشن وچ اک صحیح ہوئے گا، اوہدے تے تسی ٹک مارک کر دینا اے۔ لیکن تسی اگر پچھو گے تے فیر میں تہانوں ایہدے آپشن ہنٹ دے دیاں گا جناب، کہ اوہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا۔ منایا نہیں گیا مجھ سے۔ منایا نہیں گیا مجھ سے اس بار اس کی ناراضگی میں، آباد کوئی اور تھا۔ بالکل جناب، ٹھیک گل تسی کیتی اے اور بڑا قیمتی جملہ۔ شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی براڈ تے آ کے جناب براڈ نوں خوب انجوائے کردے ہو اور ساڈے نال گلاں باتاں کردے ہو اور پتہ چلدا اے کہ کوئی بندہ جناب ساڈے نال ساڈی براڈ تے موجود اے۔ محمد ایان عطاری صاحب کافی سوالاں دے جواب دیندے نیں اور پتہ چلدا اے کہ کوئی بندہ ساڈے نال۔ تبسم جی جیہڑے نیں، کدی کدی بیٹھ کے خاموشی نال سندے نیں اور کدی کدی اپنا جناب جواب اوہ ریکارڈ کروا دیندے نیں۔ انہاں دا وی بے حد شکریہ۔ اور جتنے کہ احباب میری براڈ تے آندے ہو، تسی میرے آپشن بتاؤ۔ جناب، آپشن میں تہانوں دس دینا۔ نمبر 1 انجیر، نمبر 2 انگور، نمبر 3 انار، نمبر 4 جناب سنگترہ۔ ایہہ جناب ساڈے چار آپشن نیں۔ اس چار آپشناں چوں اک آپشن صحیح اے، جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں جے ہوندا۔ جناب، اوہ کیہڑا پھل اے؟ ایہہ اپنا سوال اے، اوہ کیہڑا پھل اے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ دورانیہ دا ساڈے کول صرف اور صرف 5 منٹ اے۔ اسی جناب 38 منٹ ہو گئے نیں، 40، 43 منٹ میں تہانوں جواب دے دینا۔ شعیب صاحب آکھدے پئے نیں انجیر۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے اپنا جواب ریکارڈ کر دینا، جواب ریکارڈ دے دینا سانوں جناب۔ تسی کی آکھدے ہو؟ شعیب صاحب آکھدے پئے نیں انجیر۔ تسی کی آکھدے ہو جناب؟ اوہ کیہڑا پھل اے جیہڑے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ جناب، کچھ میسج جیہڑے مس ہو رہے نیں، مس کیوں ہو رہے نیں جناب، ایہدا مینوں پتہ نہیں، کیونکہ میرے تک تہاڈے مس میسج کوئی نہیں جے پہنچ رہے۔ انار آکھدے پئے نیں، ملک عاشق صاحب آکھدے پئے نیں انار، اک انار تے 100 بیمار۔ انجیر دا آکھیا جناب شعیب احمد نے، ملک عاشق صاحب آکھدے پئے نیں انار۔ تسی کی آکھدے ہو جناب؟ ضرور لکھ کے سینڈ کرو تاکہ 43 منٹاں تے میں تہانوں جواب دینا، جیہدے وچ 39 منٹ تے 37 یا 38 سیکنڈ ہو چکے نیں تے 43 منٹاں تے میں تہانوں دینا دا جواب، صحیح جواب کی، اوہ کیہڑا پھل ہے جیہدے کھاون نال انسان جلدی بڈھا نہیں ہوندا؟ جناب، بالکل جناب، ایہہ ساڈا سوال ہے اور اس سوال دا کی جواب بندا ہے، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج which تہاڈا ایہہ جیہڑا جواب ہے، ایہہ ساڈے نالج نوں ودھیندا جاوے۔ اور اک دو شعر وی میں پیش کرنے نیں، انشاءاللہ تعالیٰ اینڈ تے جا کراں گے۔ 9 وج کے 10 منٹ۔ جناب، 9 وج کے 10 منٹ نہیں، میں براڈ the time check کر رہیا۔ براڈ تے 40 منٹ ہو چکے نیں، 3 منٹاں بعد میں تہانوں جواب دے دینا۔ میں براڈ the time check کر رہیا، پتہ نہیں 9 وج کے 10 منٹ ہوئے نیں، اجے تک تے 20 منٹ بقایا نیں براڈ دے ٹائم وچوں۔ جناب، اگلا سوال وی آپاں جانوراں تے کراں گے شاید، لیکن اس دا تسی جواب دے دینا کہ اوہ کیہڑا پھل ہے جیہدے کھاون نال جناب انسان جلدی بڈھا نہیں ہوندا۔ اور میں آپشن تہانوں دے دتیاں ہن، اوہدا جناب جواب دیون دی کوشش کیتی۔ ملک عاشق صاحب نے انار، شعیب بھائی نے آکھیا انجیر۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی اپنا جیہڑا جواب ہے ضرور ریکارڈ کرواؤ تاکہ ساڈے نالج وچ، تہاڈے نالج وچ اضافہ ہووے۔ اور ایہو جیہی براڈ اپنے بچیاں دے نال ضرور شیئر کیتی کرو، کیونکہ اسی انہاں بچیاں دے وڈے ہاں، اسی انہاں دے بزرگ ہاں، انہاں نے ساڈے کول سکھنا ہے۔ تے انہاں نوں جناب ضرور ایہہ براڈ وکھائی کرو تاکہ اوہ سوالاں دا جواب دیون دی کوشش کرن۔ دماغ، کیونکہ جیہڑے بچے ہوندے نیں، ایہہ جناب آکھدے نیں من دے سچے ہوندے نیں۔ ایہہ جناب اپنے دماغ نوں فیر وسعت دین گے، ایہہ سوچن گے کی ہو سکدا ہے، کیہڑی گل، اور جیہڑی بچپن وچ گل انہاں نے سکھ لئی، بڑھاپے تیکر اوہی گل جائے گی، کیونکہ بچپن سے پڑی عادت کا چھوٹنا مشکل ہے، جس طرح کچے دھاگے کے بٹے ہوئے رسے کا ٹوٹنا مشکل ہے۔ بالکل جناب، جیہڑی بچپن توں عادت پے جاندی ہے، اوہ جناب اوہدا چھٹنا بڑا مشکل ہوندا ہے۔ اور بچیاں نوں اس طریقے دی عادت پاؤ تاکہ اوہ انہاں سوالاں دے جواب وی دیون اور اپنے عقل نوں، اپنے خیالات نوں وسعت وی دیون۔ جناب شعیب صاحب نے انجیر آکھیا، ملک عاشق صاحب نے انار آکھیا۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہو جاوے۔ پاکستانی ٹائم دے مطابق روزانہ 8:30 وجے میں بجھو بجھارتاں، بجھو سوال لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے اور آ کے تہاڈے نال سوال و جواب دا سلسلہ جوڑیا جاندا ہے۔ تے جناب جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں اپنے امان وچ رکھے اور دکھ درد تکلیفاں توں دور رکھے۔ اللہ پاک میرے سنن والیاں نوں ہمیشہ سلامت رکھے، اسے طریقے آون، ہسدے وسدے دسدے رہون۔ میرا سوال، خود سے سننا، وہ کون سی سورت ہے جو مکمل آپ صلی اللہ علیہ وسلم پر نازل ہوئی؟ اوہ کیہڑی سورت ہے جناب؟ انہاں دا سوال ہے، اوہ کیہڑی سورت ہے جیہڑی کہ آپ صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئی؟ پوری سورت قرآن حکیم دی جناب، اوہ کیہڑی سورت ہے جیہڑی سرکار دو عالم تے پوری سورت نازل ہوئی؟ ایہدا جناب اگر جواب دے سکو تو جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور میرے سوال the time ختم ہو رہیا ہے، میں اپنے سوال دا جواب کلیئر کردا جاواں کہ جناب اوہ ہے پھل انجیر۔ انجیر کھاون نال انسان جلدی بڈھا نہیں جے ہوندا۔ اوہدا صحیح جواب ہے جناب انجیر، جیہڑا کہ شعیب احمد نے صحیح جواب دتا وے، انجیر۔ بالکل جناب، اوہدا انجیر ہے۔ اور ایہہ سوال سانوں جناب بجھوا رہے نیں، سوال لکھ کے بھیجیا ہے تبسم جی، جنہاں دا تعلق اوکاڑہ دی سرزمین دے نال ہے۔ اوہ آکھدے پئے نیں کہ میرا سوال ہے کہ غور نال سننا کہ اوہ کیہڑی سورت ہے جیہڑی کہ مکمل سورت نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئی۔ نعرہ علی کا نعرہ۔ جناب، نانگی ٹی وی پتہ نہیں کس طریقے آکھ رہے نیں، اسی نعرہ تہانوں سناویے یا کی آکھنا چاہ رہے ہو؟ نانگی ٹی وی، سانوں تہاڈی سمجھ نہیں آئی۔ تبسم جی دا سوال ہے کہ اوہ کیہڑی سورت ہے جیہڑی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم تے ساری سورت اتری؟ اور دا جواب دے رہے نیں جناب شعیب احمد صاحب، سورت محمد۔ تبسم صاحب، کی آکھدے ہو کہ شعیب بھائی نے صحیح جواب دتا وے؟ سورت محمد، پوری سورت سرکار دو عالم تے اتری۔ ایہدا جواب دیون لئی دتا وے جناب شعیب احمد نے۔ تسی کی آکھدے ہو، جواب صحیح ہے یا کہ جواب صحیح نہیں ہے؟ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور اسلامی سوال وی ہوندے نیں اس براڈ تے، اور اس توں علاوہ کچھ معلوماتی سوال ہوندے نیں، اور کچھ جناب جنرل نالج they سوال ہوندے نیں۔ اوہ اس واسطے سوال ہوندے نیں تاکہ ہر لحاظ نال سانوں پتہ چل جاوے، ساڈی معلومات وچ اضافہ ہووے، تاکہ جیہڑے ساڈے بچے نیں اسیں اوہناں نوں کچھ دس سکیے، اوہناں نوں کچھ سکھا سکیے۔ ویسے تاں علم دی کمی نہیں ہے۔ تسیں ویکھو، نیٹ ورک ویکھو جناب، گوگل ویکھو، یوٹیوب ویکھو، جیہڑا وی تسیں ویکھو گے، اوہ بھرے پئے نیں جناب علم نال۔ ویسے ہن سانوں ضرورت تاں عمل دی ہے، لیکن فیر وی ایہہ جیہڑا علم ہے، ایہو جیہے جیہڑے سوالات جوابات نیں، ایہہ اپنے بچیاں نال ضرور کیتا کرو اور اوہناں دا آئی کیو لیول چیک کیتا کرو جناب۔ شعیب احمد صاحب آکھدے پئے نیں سورت محمد۔ تسیں کی آکھدے ہو جناب، اوہ کیہڑی سورت ہے جیہڑی پوری سورت سرکار مدینہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تے پوری سورت اتری؟ ایہدا جواب دے رہے نیں جناب شعیب احمد صاحب کہ سورت محمد۔ تبسم بھائی، تصدیق کر دینا، نو یا یس۔ جی میرے بھائی، مکمل سورت ایک ہی وقت میں، اکے وقت چ مکمل سورت۔ تہاڈے سانوں کویسچن دی سمجھ نہیں آئی۔ ایتھوں آ کے جیہڑی تسیں ہن لکھ کے بھیجیا ہے نا کہ جناب، تسیں پہلے لکھ رہے سی کہ پوری سورت سرکار مدینہ تے اتری۔ ویسے تاں پورا قرآن ہی سرکار مدینہ دی شان وچ ہے، اور تسیں ہن کہہ رہے ہو کہ میرے بھائی، مکمل سورت ایک ہی وقت میں۔ جناب، ایہہ پچھ رہے نیں، تبسم جی پچھ رہے نیں، اور شعیب صاحب آکھدے پئے نیں سورت محمد۔ تسیں کی آکھدے ہو جناب؟ ضرور اس سورت دا نام لکھ کے بھیج دینا۔ اور معوذتین چوں ہے۔ اچھا، ہنٹ دیو، قرآن پاک دے آخری پارے چوں ہے، پہلے پارے چوں ہے، کیہڑے پارے چوں ہے؟ ہنٹ لکھ کے جناب سینڈ کر دینا تاکہ سنن والیاں واسطے ہور زیادہ آسانی ہو جاوے۔ تے باقی جیہڑے لوگ نیں جناب، تسیں وی سوال دا جواب دیون دی کوشش ضرور کرنا۔ میرے بھائی، آپ کی سورت میں نہیں، ایک ہی وقت میں اتری ہے وہ مکمل۔ بالکل جناب، شعیب احمد بہت اچھے شعر پڑھتے ہیں۔ نانگی ٹی وی آکھدے پئے نیں جناب، اسیں سوال پچھ رہے ہاں، سوال دا جواب ضرور دیون دی کوشش کرنا تاکہ باقی لوگاں دے نالج which وی اضافہ ہووے۔ کتھے چلے گئے؟ گوگل کرن چلے گئے ہو؟ جناب، براڈ چھڈ کے جانا نہیں ہے، رہنا وچ میدان دے، اپنے عقل نوں وسعت دینی۔ عقل دے مطابق اگر تسیں سورت دا جواب دیون دی کوشش کرو گے۔ تبسم بھائی نے جیہڑا سوال کیتا وے کہ اوہ کیہڑی سورت ہے جیہڑی کہ اکے وقت وچ پوری سورت سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اتری، اوہ جناب آیت دی سورت نہیں ہے، ایک ہی وقت میں اتری وہ مکمل۔ شعیب احمد صاحب بہت اچھا، اچھا، بہرحال ایہدا جواب دیون دی ضرور کوشش کر دینا۔ بھئی میرے لئی تاں جواب ہے، باقی تسیں جواب دیون دی کوشش کرنا تاکہ ایہہ اس طریقے دے بڑے پیچیدہ تے بڑے ہی اس طریقے دے، اوہ آکھدے نیں نا، ایہہ پھونک پھونک کے، سوچ سوچ کے۔ نو آکھدے پئے نیں جناب۔ تبسم جی آکھدے پئے نیں، نہیں جی، سورت محمد نہیں ہے۔ تسیں کی آکھدے ہو جناب، کیہڑی سورت ہے؟ جناب ضرور لکھ کے بھیج دینا۔ سورت فاتحہ، سورت اخلاص، کیہڑی سورت ہے جناب، ضرور لکھ کے بھیج دینا۔ اور ایہدا ٹائم ختم ہو رہیا جناب، ساڈے کول ٹائم بقایا 2 منٹ۔ 2 منٹ توں بعد اسیں تبسم جی کولوں ایہدا جواب لے لواں گے، لیکن 2 منٹ اپنی کوشش ضرور کرنا۔ سارے ویکھو نا، براڈ بالکل خالی ہو چکی ہے، کیونکہ اس دا جواب لون واسطے لوک گوگل دا سہارا لون واسطے چلے گئے نیں۔ گوگل توں جناب ایہنوں جا کے ایہہ سرچ ہونا شروع ہو چکا ہے جناب۔ یہ سب سہارے اپنی جگہ، مگر تیری کمی دل کھا گئی میرا۔ اچھا جناب شعیب صاحب، اس تے وی آپاں گل بات کرنے آں۔ پہلے سوال دی گتھی نوں سلجھاؤ۔ اچھی باتوں کے لیے کسی کے پاس وقت نہیں ہوتا، سب بھاگ گئے۔ جناب، بھاگ نہیں گئے، اوہ سوال دا جواب لون واسطے ہی گئے نیں، اور اوہ گئے نیں گوگل توں لون واسطے، کیونکہ سوال تسیں ایہہ جیہڑا کیتا وے، ایہہ بڑا ہی ضروری سوال ہے اور ایہہ ہر بندے نوں پتہ ہونا چاہیدا ہے۔ تے جناب، تسیں ایہدا خود ہی جواب لکھ کے اگر بھیج دیو تاں ٹائم تہاڈا ختم ہو رہیا، تاکہ لوگاں دی کنفیوژن ختم ہووے اور لوگ لوٹ کے دوبارہ آون براڈ تے۔ جناب، ایہدا تسیں خود ہی جواب دیون دی کوشش کرو تاکہ ساڈے نالج which اضافہ ہو جاوے۔ اور اس توں بعد پروگرام ختم ہون the time we ہو جانا ہے ساڈا۔ تے پاکستانی ٹائم دے مطابق تسیں روزانہ راتی 8:30 بجے جناب اس براڈ نوں ویکھدے ہو، بجھو بجھارتاں پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا، اور ہو سکدا تہانوں کچھ اوتھوں سکھن نوں ضرور مل جاوے۔ کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے جناب، کتھے چلے گئے ہو؟ چھڈ کے میدان نہیں نسی دا ہوندا۔ آ جاؤ، واپس آؤ جناب، مڑ آؤ۔ اگر گوگل دی تلاش تہاڈی ختم ہو گئی تے جناب واپس آ جاؤ، کیونکہ گوگل دی تلاش کرن توں پہلے پہلے میں جواب، تبسم جی نوں میں کہہ دتا کہ اوہ جواب بھیج رہے نیں اور تہانوں ایتھوں ہی جواب دا مل جانا۔ جناب، جدوں کوئی سوال کرے، اگر نہ آؤندا ہووے تے جناب کہہ دیو کہ نہیں آؤندا، تاکہ تہاڈے نالج which اضافہ ہو جاوے۔ اور سوال و جواب دا سلسلہ ہے، ہر بندے نوں حق حاصل ہے، اوہ اپنا اپنا سوال لکھ کے جناب سینڈ کر سکدا ہے تاکہ دوئے لوک اوہدا جواب دیون اور انہاں دے نالج وچ تے ساڈے نالج وچ اضافہ ہو جاوے۔ براڈ the time ساڈے کول 11 منٹ بقایا، اور 11 منٹ دے وچ براڈ نوں کلوز کرنا ہے۔ چھوڑنے والے کیا جانیں صاحب، یہ یادوں کے بوجھ کتنے بھاری ہوتے ہیں۔ بالکل جناب شعیب احمد صاحب، بے حد شکریہ۔ تسی براڈ نوں مزید جناب آ کے تھوڑا جیہا جیہڑے ناظرین نیں انہاں نوں اجاگر کردے ہو اور تھوڑا جیہا انہاں نوں، تہاڈے تعریف کر رہے ہن تہاڈے شعراں دی نانگی ٹی وی۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ باقی لوک کتھے چلے گئے جناب؟ بالکل میری سمجھ نہیں آئی کہ کتھے چلے گئے نیں چھڈ کے وچ میدان دے۔ لیکن اسی وی جا رہے ہاں، ساڈے کول وی 10 منٹ ٹائم ہے اور تبسم بھائی دا اسی سوال دا جواب دے منتظر ہاں۔ جیویں ہی جواب آؤندا ہے، اس توں بعد ویکھنے ہاں کہ جناب براڈ نوں مزید آپاں کتنے تک لے کے چلاں گے۔ سورت فاتحہ، بالکل جناب، سورت فاتحہ ہی ہے، جنہاں دا جواب پچھیا جناب، ہکے ٹائم میں جیہڑی سورت اتری سرکار مدینہ تے، اوہ ہے سورت فاتحہ۔ جناب، اللہ تعالیٰ ہم سب کو اپنی حفظ و امان وچ رکھے۔ تے محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں، اور اللہ پاک مدینہ منورہ دی باادب حاضری نصیب فرماوے۔ بالکل جناب، اللہ پاک ساریاں نوں مدینہ پاک دی زیارت نصیب فرماوے، مکہ پاک دی زیارت نصیب فرماوے، اور اللہ کریم اپنے ماں باپ دا فرمانبردار بناوے، اپنے بہن بھائیاں دے نال مخلص رہن دی توفیق عطا فرماوے، اپنے گھر دے معاملات جیہڑے نیں انہاں دے، اللہ پاک ہمیشہ انہاں نوں ٹھیک رکھے۔ براڈ the time ہو رہیا ختم، ساڈے کول 9 منٹ ٹائم نیں۔ 9 منٹ دے اندر اندر اک موٹیویٹ کرن والی گل تہاڈے نال کر کے تے جناب تہاڈے کول لے لینی اجازت۔ اور اس توں بعد کل رات 8:30 وجے میں، سورت یوسف آکھدے پئے نیں جناب شعیب احمد صاحب، نہیں، سورت فاتحہ ہے، جیہدا صحیح جواب سورت فاتحہ جناب، جیہڑی کہ سرکار مدینہ تے اکے ٹائم وچ اتری، اس سورت دا نام ہے سورت فاتحہ۔ اور سورت فاتحہ موت توں علاوہ ہر مرض دا علاج کردی ہے۔ اور سورت فاتحہ نوں پڑھن والا بندہ جناب دکھ درد مصیبتاں توں بچیا رہندا ہے۔ اور ایہدا اہتمام لازمی کیتا کرو جناب، سمن توں پہلے وی تے اٹھن توں پہلے، اٹھن توں بعد جناب فوری طور تے ایہدا اہتمام تسی کیتا کرو۔ براڈ the time ختم ہوندا جا رہیا جناب، ساڈے کول ٹائم بالکل 8 منٹ بقایا، اور 8 منٹ چ کوئی بندہ اگر براڈ دے دوران وچ کوئی کمی رہ گئی ہووے، کوئی گستاخی ہو گئی ہووے، تے اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ ہاں۔ اور اگر میرے کول کوئی مسٹیک ہو گئی ہووے تو جناب تھوڑا پڑھیا لکھیا سمجھ کے معاف کر دینا۔ اور اگر تہانوں براڈ چنگی لگ گئی ہووے تے چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے لوک نویں آ رہے ہو۔ اور اس توں علاوہ اپنا خیال ٹی وی یوٹیوب چینل ہے۔ سر درد کا علاج آکھدے پئے نیں محمد ایان عطاری صاحب، بھئی سر درد دا علاج کی ہے؟ بالکل جی، ایہدی جیہڑی ویڈیو ہے خیال ٹی وی تے موجود ہے، تسی جا کے ویکھ لینا۔ درد ہوندے نیں دو چار قسم دے ہوندے نیں سر درد۔ اک ہوندا درد شقیقہ اور اک پورے سر دا درد ہوندا۔ درد شقیقہ سددے نیں ادھے سر دے درد نوں، اور ہن پتہ نہیں تہاڈے سر نوں کیہڑا درد ہے۔ پڑھ کر جس پہ تم نے واہ کہہ دیا، صاحب وہ میرا درد تھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کہنے جناب شعیب صاحب، زندہ باد۔ پڑھ کر جس پہ تم نے واہ کہہ دیا، صاحب وہ میرا درد تھا۔ ہاں جناب، بالکل ایویں گل ہے کہ درد سن کے جناب لوک واہ دی داد دے رہے ہوندے نیں۔ اور الٹا زمانہ چکر چل گیا اس دنیا داری دا جناب۔ جیہڑے گھر دے وچ دکھ درد مصیبتاں، انہاں نوں ڈرامہ سمجھیا جاندا ہے اور ڈرامے نوں حقیقت سمجھیا جاندا ہے۔ جناب، اتنا فرق پے گیا جے۔ بہرحال، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، دکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹ جان گے، خوشیاں ونڈدے رہنا، خوشیاں ونڈن نال جناب ودھ جان گیاں۔ اور اوہ مکمل مرد ہے، اوہ مکمل مرد ہے جیہڑا ہر رشتے نوں اپنے حساب وچ رکھے، نہ کہ بیوی نوں سامنے رکھ کے ماں باپ بھیناں بھائیاں نال یا بھائیاں نوں سامنے رکھ کے بیوی نال خراب کرن دی کوشش کرے۔ اک رشتے نوں بچاون پر باقی رشتیاں دا مان توڑ دیوے، اس طریقے دا نہیں ہوندا۔ اوہ بندہ کامیاب ہے جیہڑا ہر رشتے نوں اوہدی اہمیت، ہر رشتے دی اہمیت سمجھے۔ شعیب صاحب، مجھے اپنا نمبر دو، میں نے آپ سے شعر سننے ہیں۔ جناب نانگی ٹی وی آکھدا پیا، جناب شعر تسی ایتھے براڈ تے آ کے سنیا کرو تاکہ ساڈا وی کچھ فائدہ ہووے۔ اس ٹائم تو بس میں درد۔ محمد ایان طارق صاحب، کی آکھدے پئے او اس ٹائم توں؟ بس میں درد۔ جناب، اللہ پاک تہاڈیاں درداں، دکھ درد، تکلیفاں دور کرے۔ اگر سر نوں ادھے سرے درد ہے، ایہدا ہور علاج ہوندا ہے۔ اگر پورے تسی، بہتر تے کہ کسے کوالیفائیڈ ڈاکٹر نال تسی رابطہ ضرور کر لوو، اوہناں نوں چیک کرواوو کہ ایہہ سر دا درد کیوں ہے۔ سر دا درد جیہڑا ہے نا، ایہہ چنگا نہیں جے ہوندا، ایہنوں جلدی توں جلدی ایہدا چیک اپ کروا لینا چاہیدا ہے۔ جناب، براڈ the time آ اتن تکر ہی۔ پیارے دوستو، میری دعا ہے کہ اللہ پاک میرے ویکھن والے نوں ہمیشہ سلامت رکھن اور کدی ایسا کم نہ کرنا جیہدے تے تہانوں بعد وچ پچھتانا پوے۔ کدی وی ایسی محفل وچ نہ جانا جتھے تہانوں بے شک سونے دا نوالا ملے، لیکن مذاق دے وچ وی تہاڈا اوتھے مذاق اڈایا جاوے۔ ایہو جہی محفل نوں بالکل ترک کر دینا ہے۔ اور کدی کدی زمین تے بہہ کے ضرور ویکھیا کرو کہ اللہ نے ساڈے واسطے کیڈا سوہنا فرش بنایا ہے زمین دا، اور زمین تے بیٹھن نال کچھ ایسیاں بیماریاں نیں جیہڑیاں کنارہ کر جاندیاں نیں۔ جناب، ایہناں تے ضرور عمل کر لینا اور اپنے گھر دے اندر اپنے بچیاں دے نال، اپنی بیوی دے نال اور باقی لوگاں دے نال اچھے رویے دے نال جناب پیش آیا کرو۔ اور میں امید کرنا کہ جتنے کہ احباب مینوں سندے رہے، مینوں ویکھدے رہے، اوہنوں اج دی براڈ چنگی لگی ہوئے گی۔ اگر براڈ چنگی لگی ہووے، چینل نوں سبسکرائب کر کے اس توں علاوہ جناب آ جانا دوسرے چینل تے، خیال ٹی وی تے۔ ساریاں نوں جناب میں دعوت دے رہیا اور دعوت نوں کدی ٹھکرانا نہیں چاہیدا۔ خیال ٹی وی تے ضرور آؤ اور آ کے اک اک ویڈیو دے تھلے کمنٹ کرنا، تاکہ مینوں پتہ چلے کہ جیہڑی پنجابی وسیب میری یوٹیوب فیملی ہے، اوہ مینوں خیال ٹی وی توں وی آ کے ویکھ رہی ہے۔ اوتھے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی ہے، اسلامی ویڈیو ہوندیاں نیں اور اس توں علاوہ چھوٹے چھوٹے ریمیڈیز ہوندیاں نیں، ٹوٹکے ہوندے نیں، علاج، ٹوٹکیاں نال علاج کرن دی کوشش کیتی جا رہی ہے۔ تے ضرور جناب مینوں مایوس نہ کرنا، اوتھے ضرور تشریف لے کے آ جانا۔ اجازت دیو، اک دو شعر، اس توں بعد اجازت۔ ان شاء اللہ تعالیٰ ملدے آں کل رات دوبارہ 8:30 وجے پاکستانی ٹائم دے مطابق۔ کل تیکر تہاڈے تے میرا رب راکھا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اللہ بائے، اللہ حافظ۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میری یوٹیوب فیملی پائندہ باد۔